حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اے مال تے منگتے دائے تینوں مزدوری میں دینی ہے، اپنے کندھیاں تو چادر اتاری تے فرماندے نے اے مال منگتے دائے آ چادر میری ہے، فرمایا اس مال دے وچ تینوں مزدوری نہیں دینی، تینوں مزدوری دے بدلے آ میں اپنی چادر دینا۔ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ دے اندر ایک شخص آیا اور سوالی بن کے آیا، آپ نے فرمایا اپنے غلام نو فرماندے نے کہ جا اندرو دیکھ کے آ کوئی چیز پئی ہے، دیکھیا غلام نے آ کے عرض کی کہ حضور 50,000 درہم تے 500 دینار پہ آئے، 50,000 درہم تے 500 دینار پہ آئے۔ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کہ سارے ہی لے آ، وہ سارے ہی آ گئے۔ اسی ساڑی جیب دے وچ 15-20 ہزار روپیہ بھی ہوئے تے منگتا آ جائے تے اسی جیب دے وچ ہی دیکھ دیا کہ 10 والا نوٹ کیڑا ہے، اسی انہوں 10 روپے دینے ہاں، اسی اپنی جتنی کو سانو رب نے توفیق دیتی ہے اسی اپنی توفیق دے مطابق سخاوت کرنے ہاں، مگر وہ حضور علیہ السلام دی گود دے اندر تربیت پانا لے۔ غلام نے عرض کی تھی حضور 50,000 درہم تے 500 دینار پہ آئے، حضرت امام حسن رضی اللہ تعالیٰ نے فرماندے نے سارے ہی لے آ، فرمایا سارے ہی لے آ، سارے لے آندے، اس منگتے نو دے دیتے، سوالی نو عطا کر دیتے۔ ہن سوالی کلا ہے، وہ چکن لگیا وہ کول مال چکیا نہیں جا رہا۔ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ نے فرماندے نے جا ہن کوئی مزدور لے آ، مزدور لے کے آتے وہ تیرے نال اے مال تیرے گھر تکر لے کے جائے۔ وہ سوالی گیا ایک مزدور لے کے آ گیا، وہ مزدور آیا جدوں وہ سامان چکن لگائے، وہ درہم دینار چکن لگائے۔ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ نے فرماندے نے کہ ٹھہر جا، فرمایا کہ اے تے مال اے دائے، اے مال تے اے دائے، اینو اسا دے دیتا ہے، ان تینوں بلایا اسا کہ اے دا مال اے دے گھر دکر پہنچا کے آ، فرمایا کہ اے مال تے اے دائے تے اے آپ سوالی ہے، اے آپ منگتا ہے، فرمایا کہ اے دے کلو مزدوری نہ لئی، اے دی مزدوری بھی تینوں میں دیاں گا۔ فرمایا کہ اس منگتے دے کول تو مزدوری نہیں لینی، مال اے دے کار چھڑ کے آ تے مزدوری تینوں میں دیاں گا۔ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ نے اپنے خادم نے فرماندے نے جا اندر دیکھ کیا کچھ اور پیا ہے۔ خادم کہنے لگا لجپالا سارا کچھ تے دے دیتا ہے، اور کوئی چیز نہیں۔ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ نے فرمایا آپ نے فرمایا تو یہ کل مزدوری نہیں لینی، مزدوری تو ساڑھے کل لینی ہے۔ آپ نے جدو پتہ کروایا تے اندر ہور مال کوئی نہیں، اس مزدور نو مزدوری دین واسطے کوئی چیز نہیں۔ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ نے فرمایا اے مال تے منگتے دائے تینوں مزدوری میں دینی ہے، اپنے کندھیاں تو چادر اتاری تے فرماندے نے اے مال منگتے دائے آ چادر میری ہے، فرمایا اس مال دے وچ تینوں مزدوری نہیں دینی، تینوں مزدوری دے بدلے آ میں اپنی چادر دینا۔